وسلم علیک یا حبیب اللہ محبوب دا میلائے یارو محبوب دا میلائے محفل نو سجائے رکھنا اندیان دا ویلا محفل نو سجائے رکھنا اندیان دا ویلا آج کون آیا اس دنیا تے ہویا گلی روشنایا ابراہیمی جند گلشن اندر واجب بہار آیا جس نو حاصل کرن دی خاطر ہویا مکے وچ دعایا آزم لال حلیم لے گئے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں سب مل کے پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ